السلام علیکم۔ ایہہ کپاہ دی فصل دیکھ لو جی، ماشاءاللہ۔ ٹینڈے شینڈے ماشاءاللہ واہوا لگے آ تے ایس ٹائم بالکل نا کپاہواں رکیاں پئیاں تے تیلا وغیرہ وی ایہنوں بہت آ۔ آ چیک کر لو، سفید مکھی اور آ تیلا دیکھو، سبز تیلا بیٹھا۔ ایہہ چیک کر لو جی، سپریاں ہن شروع ہو گئیاں۔ موسم تھوڑا جیہا صاف ہویا تے سپریاں شروع ہو گئیاں۔ تے کپاہ بارشاں توں بعد اک دفعہ رک گئی آ۔ تے جیہڑے ٹینڈے پک گئے سی، اوہ بارشاں دی وجہ توں ٹینڈے گل گئے آ۔ ایس طرح تسی دیکھ لو، ایہہ ٹینڈا ہن ایہہ گل گیا، ضائع ہو گیا۔ ایہہ وی ٹینڈا دیکھ لو۔ ایہہ فورٹ عباس the area وا۔ ایہہ کپاہ دا تے گندم دا گھر آ جی۔ ایتھے زیادہ گندم اور کپاس فورٹ عباس ایریا سب توں زیادہ ہوندی اے۔ آہ دیکھ لو جی، ایہہ ٹینڈے جیہڑے پکے سی کس طرح گل گئے آ، دیکھ لو۔ ایہہ ٹینڈے ایہہ گل گئے آ، ہن ایہہ ضائع ہو گئے آ، دیکھ لو۔ ایہہ تہانوں میں کھول کے وکھانا۔ ایہہ دیکھ لو، ایہہ کپاہ جیہڑی آ، ایہہ ضائع ہو گئی ہن۔ تے اپروں وی جیہڑا پھل گڈی جیہڑی پہلے سی بارشاں توں، اوہ ساری ضائع ہو گئی آ۔ ہن امید آ کہ دوبارہ نواں پھل گڈی لگے گی، جے موسم صاف رہیا تے کامیاب ہوئے گا۔ تے کپاہ دے اتے زمینداراں دا زور وی بہت لگدا جی، خرچہ وی ایہدا بہت ہوندا وا، ساریاں فصلاں نالوں زیادہ خرچہ ہوندا وا۔ سپریاں، کھاداں، گوڈیاں، پانی، فیر چنائی وغیرہ، اوہ لیبر دے خرچے، اور اتوں کپاہ the rate we نہیں ہے۔ ریٹ we آئے دن نال کپاہ دا کم ہی ہو رہیا۔ باقی آہ فصلاں دی صورتحال تہاڈے سامنے ہے جی۔ اللہ پاک زمینداراں نوں تے رحم کرے اور اوہناں نوں اپنے خزانے چ دوے۔ باقی ایہہ حکومت تے زمینداراں دے بارے کچھ نہیں سوچ رہی جی۔ ڈیزل وی بہت مہنگا وا، کھاداں، سپریاں، ہر چیز بہت مہنگی ہے۔ سپرے کری جاندے آ بیلی، آہ دیکھ لو جی، بیلی لئی آؤندا ٹینکی۔ آہ علی بھائی نے جی۔ علی، کی صورتحال کپاہواں دی؟ بس حالات خراب ہی ہے۔ خراب ہی ہے نا؟ کنیاں ٹینکیاں لگی جاندیاں علی اک کلے نوں؟ پنج لگ گئیاں۔ پنج ٹینکیاں؟ ہور۔ صحیح ہے۔ علی، دیہاڑی چ کنے کلے ہو جاندے آ؟ اوہناں دا کوئی پنج کر دے گا، چھ کر دے گا۔ اک ٹائم چ کہ سارا دن چ؟ اک ٹائم۔ پنج صبح نوں، پنج شام نوں؟ صحیح، صحیح۔ تے ایہدے نال ہی دوستو سانوں دیو اجازت، دعاواں چ یاد رکھیو۔ علی، ایدھر نوں منہ تے کر یار۔ اللہ حافظ۔